سجاد ہاتھ بن کے آدھے بابا تے میرا حصہ کتھے ہے؟ سیدہ دے غازی قلم روک میں پتر نو سمجھاواں سجاد نو سامنے بہا کے حسین آدھن دو محاذ نہیں دو جنگاں نہیں، ایک جنگ اصغر ہے ایک جنگ اکبر ہے، دس کیڑی لائیں گا؟ سجاد آدھے میں پاک دا وارث ہاں، وڈی جنگ میں دے جا، مگر میں ایتھے سمجھا بھئی اصغر کیڑی ہے تے اکبر کیڑی ہے؟ حسین آدھن غازی قلم روک میں جنگ پتر نو سمجھاواں مدینہ چھٹ جائے جنگ اصغر ہے، پانی بند ہوئے جنگ اصغر ہے، عباس دے بازو لے جان جنگ اصغر ہے، اکبر دا سینہ جنگ اصغر ہے، آن محمد دیاں لاشاں جنگ اصغر ہے، قاسم دا 56 ٹکڑا جنگ اصغر ہے، اصغر دی گردن تیر جنگ اصغر ہے، دیگر لے سر سجدے چوے، قاتل دا ہاتھ میرے والاں چوے، خنجر وکھا وکھا کے میریاں بہناں ضرب مارے، دھی میری گردن تے ہاتھ دے رکھے، گردن بھی رکھے جنگ اصغر ہے کوئی ماتم کرن والا؟ پگ لائی سجاد پیو دیاں پیراں تے رکھی، آدھا زہرا دلال جے اے جنگ اصغر ہے تے اکبر کیڑی ہے؟ منہ تے پٹ کے حسین آدھن زینب جئی ماں 5 لاکھ بدماش کھلے ہوئے وال ہزاراں دا مجمع، ہر کوئی آکھے پتھر مارو جڑی ٹور نہیں سکدی عباس۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ، نوکرہ ہر عزادار دا نوکرہ خلیباں کر کے رونا لے، تھوڑا جا آواز کھولنا صرف آواز، خلیباں کر کے رونا لے، خلیباں کر کے رونا لے، جدی پوری مجلس چہائے نہیں آئی، میں شام دی ملکہ تو تیری ہائے پننا، بی بی ترائے محرم ہے، انہاں ہائے اور ہانج دی خیرات دے ہو، بی بی میں گناہگار دا لہجہ ہو نہیں نا اپنا کرم فرماؤ، انہاں جو کوئی ہائے ہانج تو خالی نہ جائے، تیری ہانج آئے گی، غازی دے چہرے تے موت دی زردی آ گئی، جلے حسین عباس دے مونڈے تے ہاتھ رکھیا، میرے مولا فرمایا غازی جو میں لکھوا رہا او لکھ زینب بنت علی اسیرہ ہے۔ کون کرے گا ماتم علمہ علی دی غریبی دا؟ کون کرے گا؟ ہاتھ کھولو ایک باری، ہاتھ کھولو کھولو ہاتھ کھولو، اے حدیث کسائے اے میرے سارتے ہی میں مقدیاں ویکھیاں نہیں مجلساں اگلی گالتے، جلے حسین آکھیا لکھ زینب بنت علی، غازی دے ہتھوں قلم ڈھائے پیا، پاک لا کے شبیر دیا پیراں تے رکھ کے، فضل دا پیو ہاتھ جوڑ کے آدھا ہے تو لو محفوظ دا خاتب ہے، تیرے ہاتھ وچ کل تقدیر ہے، تیری ماں دی چادر دی قسم ہے مینوں زینب لکھنا نہیں آؤندا۔ جنہ سار دکھدا ہے ماتم نہ کرے، جنہ سار دکھدا ہے ماتم نہ کرے، جڑا عالیہ دے بھراواں تو چوکھا امیر ہے ماتم نہ کرے۔ آج چکوال میں اس گل تو بعد بڑی دیر چپ رہے ہیں، عزادار بڑی دیر گریا و عبادت کر دے رہے، میں تین بھی وقت دے ساں کوٹ پیرو والیا، تو جتنا کر سکتا ہے اتنا کری، تیرا دل دکھ جائے میں نے معاف کری۔ آؤ میرا سنی مسلمان، لا الہ الا اللہ محمد الرسول اللہ کلمہ مرد علی نصیب نہ ہوئے، جے میں غلط آکھاں پڑھیا میں اتنا تائیں جو سنی بھائی اتنا پڑھ دین، مدینے جیڑا نا عباس لکھ نہیں سکدا، شام 5 لاکھ بدماش یزید 3 باری پوچھے ہے زینب کتھے کھل، تڑپ کے آدھی آئی عباس دی بھائنہ، او مان مکھ گئن، او بھرا مارے گئن، او نسل مکھ گئی ہے، او میں کس نجس ماحول چاہ گئیاں، او میرا قد بابے نائی ویکھیا۔ یا صاحب الزمان، یا صاحب الزمان، یا بقیت اللہ، یا بقیہ میرے پردے علی وارث، میرا خون روڑ علی امام، میرا کئی صدیاں تو رت روڑ علی امام، میرا مولا ظہور فرماؤ، میرا مولا ظہور فرماؤ۔
फरमाओ इन्हां रोंदे आंसुआं च अज़ादारां दी दुआ है मेरा मौला जड़े लगे अंजंदरे 28 रजब आन के खोलो मेरा मौला अकबर नाल सुगरा दी मुलाकात कराओ मेरा मौला है उजड़े हुए वेड़े फिर वस पवें खुदा तेरी हाय बलन करिया कबूल फरमाए अज़ादारा मेरे मौला फरमाया अगे लिख मेरी निकी भैन दा ना अगे लिख मेरी अबे औलाद भैन दा ना अगे लिख अपनी भैन दा ना हुण मेरे मौला बाकी सारे पर्देदारां दे ना लिखवाए है विछोड़े दी मजलिस ते हाय करना लिया मेरे मौला वड्डी धी दा ना लिखवाया बिल तरतीब अब्बास स्वाद पान लगा ते गाजी दी स्वाद पई आई ते हुसैन हाथ रखिया मेरे मौला फरमाया नहीं गाजी स्वाद काट चा ते सीन लिख चा जन पता है बधियां लाड नाल गल्ला मनवा लेंदियां जिस झोली च धी है शाला गरम हवा न लगी हुसैन दी कंड पीछे 7 साल दी सुगरा निकी जई गठड़ी चा के चाचे अगे हाथ बन के आदि चाचा शाला फजल दा लाखो भी चाचा सिफारशी बन मैं अकबर दी शादी दा शौक है चाचा मैं थोड़े बगैर कलियां वेड़ियां च नहीं रह सकती चाचा तुसा टुर जाना है मैं मर जाना है मरहबा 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 सदके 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 तेरी हाय तो सदके कोट पीरू वालिया तेरे वैना तू 1000 जान कुर्बान करा अज़ादारा अच्छा मैं ना आखदा मैं ना अली मैं तहजीब पीर मैं गल निसार भाई ना करदा एडी सोहनी हाय ते जुड़ पैन मेरा दिल है फिर मैं दुख कुरान पूरा कुरान मसाइब दा इस अगले जुमले च जेड़ा हुण मैं पढ़न लगा हर दुख अब्बास बह के लिख लिया मगर अगली गल जड़ी हुसैन लिखवाई है और गाजी बह के लिख नहीं सकिया कदी उस दीवार नाल टक्कर कदी उस दीवार नाल टक्कर हर किसे नाल हुसैन लिखवाया मकतूब असीरा शाम आलिया असीरा शाम उम्मे कलसूम असीरा शाम गाजी दी भैन असीरा शाम हुसैन दी वड्डी थी असीरा शाम उम्मुल बनीन दा पुत्र पागला के पिटिया जदन हुसैन आखिया गाजी मेरा अमर है अमरे इमाम मन के लिख सकीना मकतूला है शाम गाजी मेरी धी शाम मर जाना ही मेरे कातला इन तमाचे मारने नहीं हौसले नाल नियाज़े सैयदा हौसले नाल तुहाडे जिगर दा दर्द मैं जानदा चिट्टी दाढ़ी है मुंह ते पिट रहा है गिरिया भी कर रहा है आंसुआं नाल रुखसार भी भरे होया है अली मुहर्रम दी मजलिस ना होया जो इन्हां दी हालत है मैं बगैर वैण दे लगा गया होवा लेकिन मर भी जाइए साढ़े जाए लखां जवान मरे ना अली अकबर दे पैर च कंडा भी ना लगया बड़ा सोहना पुत्र मारिया हस हस के मुसलमाना हुसैन दा गाजी फहरिस्त बना के उठया ते मेरी सैन चाचे दा हाथ न पिया फरमाया चाचा चाचा मेरा नाम लिखिया ही अब्बास आदा मैं तेरा भी नौकर हाँ मैं तेरे प्यो दा भी नौकर हाँ मासूमा मैं उन्हां दा नाम लिखिया है जिन्हां दा हुसैन लिखवाया है चाचा तो मैं पीछे रह जाना है गाजी चुप कर पिया चाचा कोई गल दसो फरमाया तेरा एक सिफारशी मौजूद है जिसका नाम अली अकबर है और सामान पिया बन गई जा अकबर नु आख सिफारिश करे हुण भज पईए फिर आले पासे दोए भाई फिरा दे गल पा के आदि है अकबर अगर सुगरा कोई गल पूछे तो दसेगा अकबर आदे बोलो मेरी बहन कली रोन वाली बहन फिरा दे गल पाई पा के आदि है मेरे बगैर सेरा पा लेगा मेरे बगैर सेरा पा लेगा मेरे बगैर जंज चढ़ा लेगा मेरे बगैर खुशियां मरहबा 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 मेरा पूरा पड़े हुआ मसाइल एक पासे और अगला दर्द एक पासे अज़ादारा फिर सैयदा दे की चाहनी है आदि है बाबे मेरा नाम लिखिया जाना सिफारशी बन बाबे नु आखना मैं नाल ले जाए अकबर हम शक्ल पैगंबर प्यो दे सामने आया हाथ बन के आदा बाबा तुहाडियां कितनियां भैणां नाल जा रही फरमाया मेरियां सारियां जा रही सैयदा दे बाबा ते मेरी एक सुगरा जे ले जावा उस
حسین پتر نو ہاں نہ لایا حسین وجہ دسی ہے مدینہ ہل گیا ہے سیدہ دے جڑیاں لے کے جا رہے ہیں انہاں جانا ہی شام دیاں بازاراں اے دی شکل میری ماں زہرا نال ملدی ہے اکبر میں نہیں چاہتا کوئی بازار چاکھے مارو زہرا بازار اے مارو شبیر دی ماں بے بے کے بازار مرحبا تھکتے نہیں گیا کرو ماتمی ہاتھ دا اشارہ تھکتے نہیں گیا پجن تا ویڑ کرنا ہے چھوڑے دا ازادارہ عباس دے ہاتھ فہرست ہے جیڑی جیڑی مخدومہ دا محمل آندہ ہے غازی فہرست چو نہ چاندہ ہے نہ پکاردہ ہے تے بی بی محمل تے بہ جاندی ہے ازادارہ آخر 119 پردے دار علی دے ویڑے دی بہ گئی میں نے وکھیا ہے ازادارہ میں نے وکھیا ہے عباس نے فہرست چو آخری نہ چایا غازی فرمایا علی اصغر دی اماں توڑا محمل تیار ہے آؤ محمل چبو سفر دور دا ہے تے میری سین نہیں آئی حسین فرمایا غازی جا رباب تو کچھ نیس آنا تے سان دسے میریاں بہنہ تھک پہیاں حسین میں آلیاں زیادہ انتظار نہیں کرا سکتا غازی گیا تے روندہ واپس آیا آدھے مولا میں مر جانا ہی اگے دا منظر آپے ویکھ لائے حسین ویڑے وچ قدم رکھیا 49 گھر دیاں چابیاں سگرا چادر دے ہوتے رکھی ہویاں چابی چاوے تے آکے اے بھرا سجاد دے گھر دیا ہے اے چاچے مسلم دے گھر دیا ہے اے چاچے غازی دے گھر دیا ہے اور سارے ٹور چلے ہو میں مر جانا ہے اور سارے ٹور چلے ہو دھیاں نکلیا نہیں چھوڑی دا میں نے ویکھی جنہ ہائے کرنی ہے حسین آدن میں رباب دا گھر ویکھیا 18 دن دا اصغر بازو تے چائے ہویا ہے نال سکینہ کھلاری ہوئی ہے تالا بند کا جتنا کر سکتا ہے اتنی ہائے کری اے مسائب دا جملہ تالا بند کرن لگ دی ہے یا سگرا دا وینا دا میرا اللہ شالا ماں کسے دی نہ مرے میری سکی ماں ہوئے اوہ جڑی میرے بابے کول جاوے مرحبا مرحبا نال المومن تری ہائے دا گوار ہے نال المومن تری ہائے دا گوار ہے ازادارہ حسین میری سین رباب نے فرمایا پتر چاہ اپنے ہاتھ تے سنبھال تالے تو پچھے ہٹ جا صبر دا پروردگار تالا بھی لاندہ ہے میری سین فرمایا وڈی مشکل ہے سورا آگے چابی رکھنا میرے مولا فرمایا تو صرف پتر سنبھال تو صرف دھی سنبھال چابی رکھنا جانے میں جانا مگر یاد رکھی رباب جدن میں تن کرساں اپنی آبادہ اشارہ میری کانڈ پچھوں اینج لگی میں میری دھی تیرے پیران بھی نہ ویکھے میں مدینے دھی مردی برداشت نہیں کر سکتا متے میری دھی مر جائے ازادارہ حسین چابی چاہ کے ٹریا ویڑے وچ بیٹھی ہوئی دھی دے سامنے حسین دوزانو بہ گیا میرے مولا نے روندے روندے سر تے ہاتھ رکھیا حسین فرمایا سغرا بی بی آدھی بول سجاد دا بابا سیدہ دے میری پیاری تھی بولو اکبر دے بابا سیدہ دے میری لاڈلی تھی بی بی آدھی بولو اصغر دے بابا سیدہ دے او میرے ویڑے دی رونق بی بی آدھی بولو کبرا دے بابا اور حسین سمجھ گئے نا اپنے نان اور میرا نا ہے سیدہ دے او میرے ویڑے دی زہرا بی بی آدھی بول سکینہ دا بابا سیدہ دے ہونا دا بابا تیرا کچھ نہیں لگدا نکے نکے ہاتھ بال کے آدھیے جنہ دا لگدا ہے اور تیرے نال پیاوے میرا لگدا ہوئے منو اکبر دی برات چنال رلائی جاوے مرحبا مرحبا ایکو دا سہارا دینا ازادارہ میرے مولا فرمایا سغرا کتنیاں چابیاں ہو گئیاں 39 بابا سیدہ دج میری دھیا کے ایک میں بھی دیواں آدھی بابا جو میں اور رکھ گئے تو میں رکھ میں کوئی جندرے لہانے میں کوئی توڑے بعد نہ وحڑیاں چٹورنا ہے حسین آدن روندی کیوں میں پیو دے دامن چھات پا کے آدھی ہنیوں کھے پاندے سہرا باندے تو کو کوئی تکلیف نہ دے سا رو رو کے آدھی میں نو شوق ہے بھی ردی شادی دوا میں پیدل ٹر دے
دسدا ہے اتنی ہائے کر اشارہ کر کے آدھی ہے میں پلو بننا ہے علی اکبر دا مرحبا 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 روندی پیا روندی پیا روندی ہوئی آنکھ حسین دھی دی ویکھی ہے حسین آباد اشارہ کیتا ہے سید آدھا لنگ جا رباب حسین دھیت جھوک گیا ہے میری سین پہلا قدم چایا ہے جنت جو زلزلہ آیا ہے رباب دوسرا چایا ہے حوران دیوال کھل گئے رباب تیسرا چایا ہے عزادارہ مدینہ ہلیا ہے چوتھے قدم تے گئی ہے یا صغرا دی نظر پہ گئی ہے بائی ودا کے یادی ہے اصغر دی اماں تو سانٹور جانا ہے میں مار جانا ہے کوئی آپ نہ مل دے میں نے پھرا جنہ سارے دکھ دا ہے ماتم نہ کرے جنہ سارے دکھ دا ہے اور ماتم نہ کرے انج سونے نہ رووا میں سین دے وین نہ پڑھا 18 دن دا پھرا ہے سغرا ہتھاں تے چایا ہے ہاں نہ لایا ہے رو کے یادی ہے جڑے ویندے نہیں ونجن دے اور میں تن جوان کرے سا تیری ماس لہ پوسی ہے تیرے متھے تے سہرا رکھسا حسین ہاتھ کردہ ہے اصغر بہن نو نپدہ ہے ماں ہاتھ کر دیا ہے اصغر بہن نو قابو کردہ ہے حسین آدھن راکھ لئی ہے میں نے ایک گل کرن دے حسین پتر دے کان نال منہ لایا ہے حسین لب ہٹا ہے اصغر نکے نکے ہاتھ متھے تے رکھ لائے سیدہ دے صغرا تیری اپنی قسمہ میری اپنی غربات آدھی بابا اللہ دے نات جاس کیا کھیائی سیدہ دے ایو کو جا کھیائے کائیں جھلنائے تیر ساردہ ماتا اتھے اور ملدہ کائیں فوج تو پا پڑھا یا بس کر دیا کرو ہاتھ دا اشارہ میرے پچھلے عزادار جنہ گھرات علم لگے ہوئے ماتم تو خالی نہیں ہونے چاہیے عزادارہ توڑ گئے مات پتر کلے رہ گئے پیوتے تھے علی ہو سکتا ہے اس تو اگے میں کوٹ پیرو والے پڑھنا دین حسین چادر تو اٹھیا ہے سیدہ دے سغرا میرا آخری سلام ہوئے میری بہنہ تھک پئیاں آدھی بابا اگر آخری آئی تو ایک باری بہ جا میں کوئی عمل کرنا ہے کوٹ پیرو والیا قبر نبی دی حلی ہے صغرا چادر نال پیو دا تاتل حنک والا آیا ہے میری سین رو کے آدھی نام میں ہونا ہے اوہ دہمی دی ڈیگارا یا حسین ہائے حسین ہائے حسین ہائے ابا عبداللہ ہائے حسین آ کے روو ہائے حسین آ کے روو میں نے ویکھیا ہے حسین وہڑے ٹریا ہے ہی جو آئی یار ہوج تو بولی ہے آدھی بابا چار سجن میرے جنازے تے نہ آویا ہے حسین آدھن کون کون نہ آوے آدھی پہلا او نہ آوے جس نہ نہیں دوسری او نیاوے جڑی پتر چاہ کے لگی گئی ہے تیسری او نیاوے جو سوچ تو لہایا ترہ 10 کے سغرا بھاج پئی ہے اگے اگے دھیا پچھے پچھے پیوا سیدہ دے آنکھیں چارنی دسے ترہنی بی بی یادی ہے بابا ناراض نہ ہوئے تو ساوی نہ ہوئے چیندہ سار دکھ دائے ماتم نہ کرے سیدہ دے میری سون کوئی ولے نہ ولے میں کوئی نہیں والا وچوں کربال دے میری لاش تے گھوڑے ہائے بھجنے میرا سار چڑھنا ہے
یا نہ